ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی 5 سیکنڈ ہاتھ تھلے نہیں کرنے جو کہنا کائنات دا نبی ہے جدہ کائنات دا نبی ہے 5 سیکنڈ 5 منٹ نہیں 5 سیکنڈ میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی دی من دے دی کمر وی سورج وی دی من دے دی کمر وی مننا پوے گا دن تے اے رات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی دنیا تے ہر کسے دی بولی نو جاندہ صدقہ یا رسول اللہ صدقہ یا رسول دنیا اللہ تے ہر کسے دی بولی نو جاندہ اے ذرا بولی ہون اپنی سمجھنی کہ میں کی کہہ گیا پکھواں دا وی نبی پکھواں دا وی نبی حشرات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی پکھواں دا وی نبی حشرات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی محدود جئی نبوت لے کے نہیں آیا محدود جئی نبوت لے کے نہیں آیا ہر بشر دا نبی ہر بشر دا نبی جنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی وسدیے گھٹاوی اے دے اشاریاں تواڈی سماعت نو بھی سلوٹ ہے وسدیے گھٹاوی اے دے اشاریاں تے بدلا دوی نبی بدلا دوی نبی برسات دا نبی سچے یا رسول اللہ میرا نبی تے واللہ کائنات دا نبی سبحان اللہ میرا نبی تے واللہ کائنات دا نبی مقطع میں نہیں کہتا کہ سارے نہیں سمجھن گے پر اوکھے سمجھن گے ذرا شیر تھوڑا مشکل ہے
حاکم مزل تو حاکم میرا نبی حاکم مزل تو حاکم میرا نبی واللہ. پھر سمجھیے حاکم مزل اگلا مصرع ذرا مشکل ہونا ہے. حاکم مزل تو حاکم میرا نبی واللہ. پہلا سمیع کندہ پہلا سمیع کندہ اس نات دا نبی ہے میرا نبی تے واللہ کائنات دا نبی. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے. ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی. پہلا سمیع کندہ